بلے دیا بہنا تے برجائیاں نے آکھا سید ہو کے تے ارائیاں دا غلام بن گئے ہیں تے بلے شاہ دے لباں چو جڑا لفظ نکل گیا بلہ بھول گیا کہنے لگے رائیاں نے کیڑا پلیوں دیتا ہے اونا بھی سیدہ کو لے کے سیدہ نو ہی دیتا ہے کیونکہ حضرت شاہ نایت رحمت اللہ علیہ آپ تے ارائی سن آپ دے مرشد سید سن تے ادھر بابا بلے شاہ بھی سید سن آپ نے پرجائیاں نو جواب دیتا تے فرمان لگے سید کو لے کے سیدہ نو دیتا ہے کیڑا پلیوں دیتا ہے ادھر بابا بلے شاہ دے لبا چے لفظ نکلے ادھر لاہور حضرت شاہ نایت قادری رحمت اللہ علیہ اپنے پتران دے نال پہلی چہال پہ چلان دے سن تے 12 بجے دوپہر ویلے کھانے دا ویلا ہویا تے آپ کھانا پتران نال کھا رہے تے روحانی طور تے آپ دے وڈے بیٹے صاحبزادے نے کننا نال بابے بلے شاہ دی گل سنی تے وڈا پتر کہہ بول کے کہنے لگا حضرت جی سن دیو پہ بلہ کی پیا کہندہ ہے تے تسی زبان اللہ گھر جا کے بولے بڑے بیٹے نے عرض کی تھی حضرت جی بیخ دے بلہ کی پیایا آخد ہے حضرت شاہ نایت رحمت اللہ علیہ اوز ویلے پوٹی کھا کے ہڈی پہ جوس دینے ہڈی چوس کے نکال کے رکھی فرماندے نے بلیا چلائی ہو گیا کی فرمایا بلیا چلائی ہو گیا بلہ بھول گیا تے مرشد آنکھا جاؤ یہ بولے چلنا ہی ہوگی سارا فید پیران سلب کر لیا ساری ولایت سلب کر لیا بلے شاہ اندر خالی ہو گئے بلہ بھول گیا بلہ بھول گیا